بھائی دعا کر, تو بھی دعا کر تے میں بھی کرنا پے, جن نے بیڑا گھر کیتا ہے پاکستان دا, وہ بھاوے عمران ہے تے بھاوے نواز ہے, اوئے بڑا پیڑا اون دے نال اوندا کڑی نسل ہی ختم ہو گئی, او نسل کی او میں دنیا تے کے نہ چھوٹے راو تے لگا میں تے نہیں لگی وا پاندا اپنی سارا لکھ کے دے دیتا کہ میرے مرن تو بعد ساری جی لاؤ تھی اپنے جمے پاکستان.